نے میں تانوں شان دس دیا نا امام حسین دی تے میں حسین دی اولاد وچوں ہاں تے تہاڈے دل تہاڈے سینے پھٹدے نے محبت دے نال تہاڈے سینیاں دے وچوں آوازاں نکلدیاں نے تے دس کا جدو حسین اپنی شان آپ بیان کردا رہیا یزیدیاں آگے اس زبان وچ اثر کوئی نہ ہو لیکن او بد نصیب انہاں نوں کی پتہ لیکن بیلی انہاں دے نام زندہ کوئی نہیں میرے حسین دا پرچم اجے بھی بلند ہے قیامت تک بلند رہے گا یزید دا نام لینے والا کوئی بھی نہیں میرے حسین دے نام لینے والے اجے بھی ہے نہیں حسین نو منن والے اجے بھی ہے نہیں ایک پر کی تھی بسی حکومت یزید کی حسین کی ہے زمانہ آئے کہ امام دی گل سنا وا پھر اپنے موضوع بالکل ختم کرنا جانا وا وقت امام نے نام امام احمد رضا لوگوں دا ہجوم امام احمد رضا پالکی چ بیٹھن واسطے پالکی تیار ہے لوگاں دے ہجوم دے اندر احمد رضا آئے نے جبہ دستار پہنے آئی علماء دی شان دے مطابق جویں دا لباس ہوندا ہے لباس پہنے آئے ہیں پالکی دے اندر سوار ہوئے نے کندھا دین والے نے کندھا دتا ہے جدو تھوڑی دیر گزرے نے وقت دا امام احمد رضا بولیا فرمایا پالکی اٹھان والےو میری پالکی نو تھلے اتارو جدو تھلے اتاریا گیا ہے امام احمد رضا نے فرمایا جنہ ساڈی پالکی نو کندھا دتا ہے ذرا میرے سامنے آنا چار شخص سامنے آئے نے فرمایا دسو تواڈے چ سید رضا کون ہے اور دسو تے صحیح تواڈے چ سید کون ہے مینوں آل رسول دی خوشبو آئی ہے دسو تواڈے چ سید کون ہے بندہ بولیا کوئی نہیں امام احمد رضا نے فرمایا اور جڑا تواڈے چ سید ہے میں انہوں دے نانے دا واسطہ دے کے پوچھنا ہوا دسو تواڈے وچ سید کون ہے ایک دھیمی آواز نال کمزور جا بندہ مزدور بندہ بولیا انہیں کہ سرکار مزدوراں کو مزدوری لئی جاندی ہے انہاں دی اصلاح تو نہیں پوچھیا جاندیاں ہاں میں آل رسول دا ایک مرجھایا یا پھلوا دنیا دا ستایا کوئی کاروبار نہیں سی ملدا کوئی کام کرن واسطے کاروبار میسر نہیں سی انہاں پالکی اٹھان والے نال میرا سادہ